میری جرأت وی نہیں انج شاعری لکھنا، مثال تے او تشبیہاں۔ شعراء سارا حضرات دی۔ میری جرأت وی نہیں انج شاعری لکھنا، مثال تے او تشبیہاں۔ ہتھ بنھ کے لفظ کھلوندے ہن، لفظاں نوں دے گئے پیاں۔ او چہرے خاک نشین ہو گئے، جیہڑے ادب دے رکھ گئے نیاں۔ راہ سائیں یاسین ریاض تے در دوراں، اکا نیاز مکا گئے ویہاں۔ مہربانی جی، مہربانی۔ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دے، کجھ ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ جی بھائی، چلو تہاڈے حکم تے بھائی، اوہدے حکم دوبارہ۔ ڈاڈھی ہوئی اے غلطی کم ظرفاں دے، کجھ ڈھیر حیا کر بیٹھاں۔ اوقات توں ودھ بے قدراں نوں میں عزت عطا کر بیٹھاں۔ ہمدرد سمجھ کے دل دیاں دسیاں، در اصل خطا کر بیٹھاں۔ جیہدی نسل اچ نیاز وفا کائی نائی، اوہدے نال وفا کر بیٹھاں۔ محبتاں، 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 مہربانیاں۔ وڈے ظرف دا مالک کے سمجھینا ایں، تیرے بھرم ونجاونے ہوئے نا۔ گھروں نکلن جوگا رہسیں نا، تیرے پردے لاہونے ہوئے نا۔ ہر گل دا گھاٹا نیاز نوں ہے، میں جو غیر ہساونے ہوئے نا۔ زنگ لگے ہوئے چل ہتھیار ویندن، تیرے کان جو چاونے ہوئے نا۔ آخری دوہڑا اپنا جی، اسدی صاحب۔ ودا ہن پتہ لگدا اے ساری زندگی کیہڑی وجہ توں دیر اچ رکھیوس۔ حسرت صاحب، دوہڑے تے توجہ کریا اے۔ ودا ہن پتہ لگدا اے ساری زندگی کیہڑی وجہ توں دیر اچ رکھیوس۔ اوہدے دل اچ جا کسے ہور دی آ، مینوں اتلے پھیر اچ رکھیوس۔ میں وی خوش وتیوم، ککھ سمجھ نہ آئی، اعتبار جو ڈھیر اچ رکھیوس۔ مینوں جھوٹیاں نیاز تسلیاں دے کے در اصل انھیر اچ رکھیوس۔ مہربانیاں، شکریہ۔ اے بالی صاحب دے حکم دے اتے بزرگاں دا شعر ہے بھئی، تہاڈے حکم ارشاد تعمیل پئے ہوسن، کیوں نہ موت بھویں نزدیک ہو گئی۔ میری ثابت قدمی دے چرچے سنسو، جیڈی ہجر دی رات تاریک ہو گئی۔ اے عام انسان دا قول نہ سمجھیں، یاسین ای پتھر تے لیک ہو گئی۔ تہانوں مخلص تاں تسلیم کریساں، میرے جگر دی پیڑ جے ٹھیک ہو گئی۔ مہربانی۔ میں اے تہاڈی تعمیل کریساں، پیر فیصل شاہ صاحب میرے بزرگ ہن، انہاں دے حکم دی۔ اوہدے عارضی خلق تے وس پئی جندڑی، کیتی حد بے درد جفا دی۔ کر درد ہجر کمزور گئے، نہیں رہی گنجائش دوا دی۔ نہیں ڈھکدی کہیں دے نال لڑن تے، ہے عادت تھڈیوں لا دی۔ یاسین مرید ایں غازی دے، تائیں ہے پہچان وفا دی۔ تیرے وانگوں وقت دا شاہ ہوندم، میرے وانگوں توں مسکین ہوندوں۔ راتی روویں آ تارے گن گن کے، دیاں گلیاں چ خاک نشین ہوندوں۔ میرے جتنا ہو نقصان ویندوئی، میرے جتنا توں غمگین ہوندوں۔ پک لگے نہ ہولیاں بھاریاں دے، میری جا تے توں یاسین ہوندوں۔